تايو تيا شاك بول كي كان داك ملي والے تیرا وا تو قربان میں سونا جدر گیا اے رنگ چڑھاندا گیا اے کملی والے تیرا وا تو قربان میں سونا جدر گیا سونا پتھرا تے کلمہ پڑھاندا گیا او دی عظمت نو بندے آن من نائی سی سونا پتھرا تے کلمہ پڑھاندا گیا اے کملی والے کملی والے کملی والے دراوا تو قربان میں سونا جدر گیا بھائی رنگ چڑھاندا گیا او دی عظمت نو بندیاں نے من نائی سی کیونکہ پتھراں تو کلمہ ایسی میرے نبی کریم دی ٹورے حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرما دے نے نبی کریم صحابہ دے نال مدینے دی گلی سے جا رہے صحابہ میرے نبی دے پیچھے پیچھے جا رہے صحابہ سجے ویکھ دے نے کبھی کھبے ویکھ دے نے بڑی حیرانگی نال دائیں بائیں اگے پیچھے ویکھ رہے میرے آقا فرمایا صحابہ خیر بڑے حیران ہو کے دائیں بائیں پہ ویکھ دے وجہ کی ہے عرض کیتی کملی والے اسی حیران ہوں سانو کسے در رومن دی آوازیں ہوں دیئے مگر رومن والا کوئی بھی سانو نظر نہیں آ رہا اسی حیران کون پیاروں گا ہے آج مدینے دیا گلیوں سے کہڑا ایڈا دکھا دنا پیاروں گا ہے میرے آقا نے مسکرا کے فرمایا صحابہ ہو جا تسی آنکھو میں دسا کام ہے جا تسی آنکھو میں دس دے ماں کون پیاروں گا ہے عرض کی دی کملی والے آؤ سانو تے کوئی بھی نظر نہیں آ رہا تسی دسو کون ہے فرمایا صحابہ اے رون والا انسان کوئی نہیں مدینے دے دو نکے نکے پتھر پہ رون دے اج مدینے دی گلی دے دو نکے نکے پتھر رون رہے عرض کی دی کملی والے پتھر کیوں پہ رون دے فرمایا صحابہ ایک پتھر رو کے دوجہ نے کہندا پہ لیا ہن تے پیچھے ہٹ جا جاندی والی یار دے قدم تو چومے سن آندی والی تے مینوں چوم لین دے جاندی والی یار دے قدم تو نہیں سن چومے تے ماہی واپس آ گئی تے مینوں چوم لین دے کملی والے دے ناماں تے قربان میں سونا جدروں گیا رنگ جنو چڑھیا نا او دی عشق دا رنگ او بولے سونا جدروں گیا رنگ چڑھاندا گیا او دی عظمت نو پھٹ بندے مننا اسی کیونکہ سونا پتھرا تو کلمہ پڑھاندا گیا